کھڈاری ونڈے جا رہے نیں۔ ایس علاقے دے وچ ایہنوں قیم قیم کہندے نیں جی۔ ایہہ جی لکڑ دیاں چار گٹیاں رکھ کے ایہناں دے نال قیم قیم کھیڈدے نیں۔ علاقیاں دے وچ ایہنوں پٹھو گرم وی کہندے نیں۔ ایس علاقے دے وچ ضلع فیصل آباد دے وچ چک نمبر 49 گابے ونڈا دے اندر ایہنوں قیم قیم کہندے نیں۔ ایہہ کھیڈ بچے جیہڑے نیں محلیاں دے وچ، باہر ڈیریاں دے وچ یا گراؤنڈ دے وچ جیہڑے نیں اوہ کھیڈدے آ جی۔ آہ جی کھلاڑی مل رہے نیں اک دوسرے ول، جیہڑے جیہڑے کھیڈنے نیں۔ ایہدے وچ کھڈاری جیہڑے آ کوئی مختص نہیں ہوندے ہیگے، چار کھڈاری وی کھیڈ سکدے آ، پنج وی کھیڈ سکدے آ، چھ ست کھلاڑی وی کھیڈ سکدے آ، اٹھ وی کھیڈ سکدے آ۔ جتنے لڑکے زیادہ ہوندے آ، اتنے کھیڈ سکدے آ جی۔ ایہدے وچ کوئی پابندی نہیں ہیگی کھڈاریاں دی۔ ایہہ کھیڈ کسے ٹائم صبح توں شروع ہوندا وا تے دوپہر شام تک وی جاری رہندا وا۔ ایہدا کوئی ٹائم لمٹ نہیں ہیگی۔ ایہہ اپنی مرضی دے نال شروع ہوندا تے اپنی مرضی دے نال ہی ایہہ ختم ہوندا وا۔ جیہڑا ایہہ کھیڈ اے، ایس ٹائم پنجاب دے وچ بالکل ناپید ہو چکیا وا۔ ایہہ کھیڈ صرف ہن سردیاں بس جس طرح ختم ہو رہیاں ہوندیاں نیں، دھپاں نکلنیاں شروع ہوندیاں نیں، 1 مہینہ، 2 مہینے بس ایہہ کھیڈ کھیڈدے نیں۔ پہلے پنجاب وچ، پرانے پنجاب دے جیہڑے علاقے ہیگے سی، اوہناں چ ایہہ عام کھیل جیہڑا روٹین دے نال کھیڈیا جاندا سی۔ ہن ایہہ کھیڈ جیہڑا وا بس 1 مہینہ، 2 مہینے کھیڈدے نیں۔ ایہہ کھڈاریاں دا رولا چل رہیا جی اجے۔ کھڈاری مل رہے نیں جی۔ ڈیرے تے آئے آ جی، اوتھے کھیڈ جیہڑا وا شروع کرن لگے آ۔ تے اج تہانوں دکھاواں گے جی ایہہ کھیڈ جیہڑا وا کس طریقے نال کھیڈدے سی۔ اگر لڑکے زیادہ وا، 10، 12 وی، 15، 15 اک سائیڈ تے وی ہو جاندے نیں۔ ہر کھلاڑی دی اک واری ہوندی آ، اوہناں نے اک واری کھیڈنی ہوندی آ اپنی۔ ایہہ والیاں جی چار گٹیاں ہوندیاں نیں جی، لکڑ دیاں رکھیاں ہوندیاں وا یا جیہڑیاں کچ دیاں پیالیاں ہوندیاں وا، اوہ وی رکھ کے اوہناں نال وی کھیڈدے نیں۔ آہ جی ٹاس ہو گیا وا جی، اک ٹیم دی واری آ گئی آ۔ پہلے اوہناں نے واریاں لینیاں وا، فیر دوسری ٹیم جیہڑی آ، ایہہ سارے جدوں مکمل ہو جان گے کھڈاری، فیر دوسری ٹیم دی واری آئے گی جی۔ او ککی۔ اس طرح جی آہ دیکھو دائرہ لاؤندے نیں، دائرے دے وچ ایہہ جیہڑیاں گٹیاں ہیگیاں ایہناں نوں رکھنا وا جی، چار گٹیاں ہوندیاں، ایہناں نوں گیند دے نال سٹنا ہوندا وا۔ فیر باقی جیہڑے کھلاڑی آ اوہ بھج جاندے نیں، فیر اوہناں دے نال ایہناں نوں اکٹھا کر کے ایسے طرح ایہناں دی تھپی لانی ہوندی آ۔ جیہڑے مخالف ٹیم ہیگی آ، جنہاں دی واری ہوندی آ، ایس ٹائم کھیڈ رہے ہوندے آ، اوہناں نے دوسرے کھلاڑیاں دے گیند مارنی ہوندی اے جی۔ قیم قیم کہندے نیں، کجھ علاقیاں چ ایہنوں پٹھو گرم وی کہندے نیں۔ ایہہ ہن بہت کم کھیڈ کھیڈیا جاندا وا۔ ایہہ صرف سردیاں دے اینڈ تے ہن کھیڈ جیہڑا ایہہ کھیڈیا جاندا جی۔ تقریباً ایس ٹائم تے 20-25 لڑکے جیہڑے آ اوہ ایس ٹائم ایہہ کھیڈ جیہڑی آ اوہ کھیڈ رہے نیں، تسی دیکھ سکدے جے۔ ایہہ مخالف ٹیم جیہڑی آ، جنہاں دی واری نہیں آئی، اوہ نیچے نیں۔ ایہناں نے گیند جیہڑی آ اوہ کیچ کرنی اے اک ٹپا لگ کے۔ ایہہ تسی دیکھ سکدے جے، ایہہ دیکھو، اک واری جیہڑی آ اوہ ختم ہو گئی اے جی۔ ہاں جی، دوسری واری وی ختم ہو چکی اے۔ ایہہ تیسری واری جناب ختم ہو چکی اے۔ ایہہ جیہڑے نیچے کھلاڑی نیں جی، ایہہ دیکھو جی، ایہہ ایہناں دی چوتھی واری وی ختم ہو چکی۔ چار کھلاڑی جیہڑے آ آؤٹ ہو چکے نیں۔ ایہہ اگے کھڑے آ جی، جنہاں نے کیچ کرنا اے۔ ایہہ پنج کھلاڑی ایہناں دے آؤٹ ہو چکے جناب۔ کچھ نہیں ہوندا۔ پرے ہو جا، پرے ہو جا، پرے ہو جا۔ ایہہ چھٹی واری وی گئی جی، چھٹا بندہ وی گیا ایہناں دا۔ چلو جی۔ ایہہ دیکھو جی، ایہنوں گیند مارنی آ جی۔ ایہہ وی آؤٹ ہو گیا جی۔ اوئے یار، کی کرنا؟ مس ہو گیا جی۔ چلو بھئی۔ اجے ایہناں دا چھٹا کھلاڑی، ساری ٹیم آؤٹ ہو گئی آ 0-0 تے ہی۔ تقریباً ایہہ گٹیاں توں لے کے ایہہ رکھے آ جی، پینڈے ایہنوں کہندے آ جی، کتنے فاصلے توں گیند مارنی اے جی۔ ایہہ اک کھلاڑی دوسری ٹیم دا وی آؤٹ ہو گیا جی۔ لے راشی، دو گئے۔ کافی شور پیا جی۔ ایہہ زیادہ لڑکے جیہڑے کچ دیاں پیالیاں، جنہاں چ پرانے لوک چاہ پیندے سیگے جی۔ ایہہ جی، ایہہ ڈگ گیا جی قیم، گیند لگی اے تے کیچ ہو گیا جی۔ ایہہ واری ضائع گئی اے جی۔ مارنی اے، جیہنوں گیند لگ گئی، واری ختم ہو جاندی اے۔ اگر ایہہ قیم بن گیا تے تن بندے دی واری فیر دوبارہ جاگ جانی اے۔ تسیں دیکھ رہے جناب، آہ دیکھو جی، آہ واری آؤٹ ہو گیا جی، کیچ ہو گیا جی۔ ہن اگلا کھلاڑی آئے گا جی۔ بھائی آ پرے ہو جا۔ اوہ کوئی نئیں۔ آہ جی قائم ڈگ گیا جی، آہ دیکھو جی، آہ قائم بن گیا وا۔ ہن تن واریاں دوبارہ جیہڑیاں وا، ایہہ نویں بندے جیہڑے آ، جیہڑے آؤٹ ہو گئے نیں، تن واریاں اوہناں دیاں فیر دوبارہ آ جانگیاں۔ او چینی، تسیں کی پھڑیا ایتھے؟ سانوں وی کر لو کسے پاسے۔ اسیں کتھے پیندے آں؟ توں پھڑ ہاں دلجی۔ اوئے اوتھے ہی کھلونا توں۔ او میں اوتھے ہی۔ باس اٹھ پا۔ تن واریاں نیں جی، اک جیہڑا کھیڈ رہیا ہوندا اوہدی واریاں، دو وی ہو سکدیاں، اوہ وی تن لے سکدا، یا باقی کھلاڑی جیہڑے کھلاڑی توں فارغ ہو جاندے نیں، کیچ ہو جاندا وا، اوہناں دیاں دوبارہ تن واریاں جیہڑیاں وا اوہ جاگ جاندیاں نیں۔ اک اوہدی۔ اک میری آ ساڈے والی۔ ایہہ واریاں توں وی بہت رولا پیندا وا جی۔ ایہہ کھیڈ جیہڑی آ ہن بہت دیر تک چلدی آ، 3-4 گھنٹے، صبح توں لے کے شام تک وی ایہہ کھیڈ چلدی رہندی آ۔ ایہہ تسیں دیکھ رہے جناب، ایہہ واری جیہڑی آ آؤٹ ہو گیا جی۔ پہلے قائم بنیا سی جی، اوہنے واری لئی سی، اوہناں دیاں دو واریاں ہو گئیاں سی۔ ہن دوسری واری لے رہیا جناب۔ آہ دیکھو جی، قائم گر چکیا وا فیر۔ آہ ہن دوسرے کھلاڑیاں دے گیند مارنی اے جی۔ اس طرح اک دوسرے ول گیند جیہڑی آ اوہ پاس کردے آ۔ ایہہ دیکھو جی، پاس کر کے گیم، اسے طرح گیند جیہڑی آ اک دوسرے ول پاس کر کے اوہ اک دوسرے دے مارنی ہوندی آ جی۔ ایہہ دیکھو جی، آہ دیکھو جی، نئیں لگی ہیگی۔ ہن ایہہ دیکھو جی، قائم بن جانا وا۔ تن واریاں جیہڑیاں وا اوہ فیر دوبارہ آہ دائرے دے اندر فیر تن رکھ۔ اس گیم وچ بہت رولے پیندے آ جی۔ ایہہ پنڈاں دے جیہڑے بچے نیں بہت شوق دے نال ایہہ گیماں کھیڈدے نیں۔ سردیاں بچے جیہڑے نیں، اخروٹ ہو گئے، گولیاں ہو گئیاں، کنچے جنہاں نوں کہندے آ جی، اوہ وی کھیڈدے نیں۔ اجے وی کچھ پنڈاں دے وچ، کچھ علاقیاں دے وچ ایہہ گیماں جیہڑیاں نیں کھیڈیاں جاندیاں نیں۔ ایہہ دیکھو جی، فیر دوبارہ واری آ گئی اوہناں دی۔ ایہہ آؤٹ ہو گیا جی۔ ایداں ہی، ایداں ہی۔ آہ دیکھو جی، واری ضائع ہو گئی جی۔ ایہہ دو کھڈاری جیہڑے سی، اوہناں دیاں واریاں جیہڑیاں سیگیاں، اوہ چلے گئیاں سی، آؤٹ ہو گئے سی جی۔ تے ہن ایہہ دوبارہ واری آئی فیر، اوہناں دی وی ختم ہو گئی اے جی۔ ایہہ وی کھلاڑی آؤٹ ہو گیا جی۔ ایہناں نے دو دفعہ قائم جیہڑا وا ڈھایا وا جی۔ دو جیہڑے چھ کھڈاری سی اوہناں دے، اوہناں دیاں واریاں دوبارہ آ گئیاں سی۔ ایہہ چوتھی واری آ گئی اے جی ہن دوبارہ۔ ایہہ وی آؤٹ ہو گیا۔ تسیں آہ دیکھو جی، ایہہ کیچ ہو گیا جی، آؤٹ ہو گیا وی کھڈاری۔ اک ٹپ دے نال گیند نیچے لا کے، اک ٹپ دے نال جدوں کھڈاری دوسرے کول جانا وا، اوہ کھڈاری آؤٹ ہو جاندا، اوہدی واری ختم ہو جاندی اے جی۔ او سرفو آیا، سرفو، سرفو۔ آہ دیکھو جی۔ چھ چل گئے، چھ، چھ۔ اینڈ والا۔ اس گیم وچ بہت رولے رپے پیندے آ جی۔ پیار محبت نال ایہہ گیم کھیڈدے نیں، لڑائی نئیں ہوندی ہیگی۔ بس ویسے شغل میلہ جیہڑا وا اوہ ہوندا۔ لیکن ہن جس طرح جس طرح سوشل میڈیا دا دور آ گیا وا، بچے بچے کول موبائل آ گیا وا، ایہہ گیم جیہڑی آ ناپید ہو چکی آ، بالکل ختم ہو چکی آ۔ ہن بہت کم بچے جیہڑے آ گئے آ، اوہ گیماں کھیڈدے نیں۔ ہن زیادہ جیہڑے بچے نیں اوہ موبائلاں تے لگے رہندے آ۔ ایہہ کھیڈ بالکل ختم ہو رہیا جی۔ لیکن ایس ڈیرے تے گرمیاں نوں ایتھے جیہڑے بزرگ نیں پنڈ دے، اس نکر تے چڑھدے بنے، پنڈ دے چڑھدے بنے جیہڑے ہیگے نیں یا دوسرے لہندے بنے نیں یا دوسری سائیڈاں تے نیں، اوہ ڈیریاں تے اپنیاں گرمیاں نوں منجیاں لے جاندے نیں۔ بچے آؤندے نیں اوتھے، اخروٹ، کنچے، اس طرح تاش وغیرہ، ہر جیہڑی چھوٹیاں موٹیاں پرانیاں گیماں نیں، اوہ کھیڈدے سیگے۔ لیکن ہن ایہہ سب کجھ ہوندا سی 2010 توں پہلے پہلے سارا کجھ ہوندا سی، لیکن ہن ایہہ سب کجھ ختم ہو چکیا جی۔ ہن صرف سوشل میڈیا تے جی گیماں کھیڈدے نیں بچے، اوہناں نوں زیادہ پسند کردے نیں۔ ایہدے وچ بچیاں دی جیہڑی ہیگی آ، دیکھو مٹی دے وچ کھیڈدے نیں بچے، مٹیاں دے وچ جی، باہر بازاراں دے وچ، باہر ڈیریاں دے اتے جا کھیڈدے نیں۔ پہلے گراؤنڈ اتنے نہیں سی ہیگے، لیکن ہن ہر پنڈ دے وچ گراؤنڈ بنے آ، لیکن لوک جیہڑے اپنے بچیاں نوں اوہ گراؤنڈاں چ نہیں بھیجدے ہیگے، گھر رکھنا زیادہ پسند کردے نیں۔ ایہہ ایکسرسائز ایکٹیویٹی وی بہت اچھی ہے جی، بھج نس ہوندی ہے ایس گیم دے اندر۔ ایہہ تسیں دیکھ سکدے جناب۔ چار ہو گئے، چار۔ پینڈے جیہڑے رکھے ہوندے آ، اوہ گٹیاں توں، جتھوں تسیں گیند سٹنی آ یا مارنی آ، تقریباً 12 فٹ، 15 فٹ دے فاصلے تے رکھدے آ۔ ایس ٹائم ایتھے تقریباً 20-25 لڑکے جیہڑے نیں، شام the time ہو رہیا وا، عصر توں بعد جی 4 وجے توں بعد نماز پڑھ کے بچے ایتھے جمع ہونے شروع ہو جاندے نیں، گیم شروع ہو جاندی آ تے مغرب تک جیہڑی آ، مغرب توں بعد گیم جاری رہندی آ۔ بلا، آخری بلا۔ آ جی ٹائم سر ٹپ گیا وا، مخالف ٹیم جیہڑی آ اوہ بھج گئی اے۔ ایہہ جی گیند لگ گئی، اوہناں نے ماری آ، جیہڑی ٹیم واریاں لے رہی سی اوہناں دے لگ گئی آ، واری ختم ہو گئی آ۔ ایہدے چ کھڈاریاں دی کوئی بندش نہیں ہیگی جی، جتنے کھڈاری مرضی اپنی مرضی دے نال تسیں کھڈا سکدے او۔ اوہ صحیح آ۔ اوہ تے گل ٹھیک تے مینوں وی پھڑ لیا۔ میریاں باہواں بڑیاں ہو گئیاں۔ ایہہ جی اک ٹیم دیاں واریاں ختم ہو گئیاں، ہن فیر دوبارہ دوسری ٹیم دی واری آ گئی اے جی۔ ہر واری توں بعد جی بندیاں دا رولا رہندا جی، کیہڑے بندے کدھر نیں، کیہڑے بندے کدھر نیں۔ ایہہ جیہڑے اک ٹیم والے نیں ہن اوہ نیچے بیٹھ گئے آ، جیہڑے دوسری ٹیم والے نیں اوہ کھڑے نیں۔ گنتی ہو رہی آ دوبارہ جی۔ ہر اک دو واری توں بعد ایہہ رولا جیہڑا وا ایس کھیڈ دے وچ اوہ لازمی آؤندا جی۔ ایہہ ہن کھڈاری فیر دوبارہ اک دفعہ ایہناں نے گن لئے نیں۔ نہیں، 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 میں آں۔ چل۔ آ گئی جی دوسری ٹیم دی واری۔ اک منٹ، اک منٹ، سدھا ہو کے مار۔ اوئے، او سانڈ، او چھوٹے کر۔ میں چھوٹے کر میرے آواں۔ جا تینوں پرے۔ چل، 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 ایتھوں پھڑ کے گیند پھڑ۔ جھٹ گئے، اوہدے ول نوں تے گیند آؤنی سی۔ اوئے، تیرے پچھے وی ہیگا۔ چل، او ساری جان کھلوتی اے۔ ایہہ تسیں مکمل دائرہ اک چھوٹا جیہا لگایا ہوندا، اوہدے وچ جیہڑیاں گٹیاں نیں اوہ رکھنیاں ہوندیاں نیں۔ پہلے گٹیاں کچ دیاں زیادہ استعمال ہوندیاں، لیکن ہن اوہ کچ دیاں پیالیاں، جیہڑے پیالے آ، اوہ استعمال نہیں ہوندے۔ اوہناں دے جیہڑا نچلا پیندا ہوندا سی، اوہ استعمال آ۔ دیکھو جی، ایہہ گٹیاں گریاں نیں، لیکن گٹیاں نوں لگ کے کیچ ہو گیا۔ ایہہ واری جیہڑی آ، ایہہ ختم ہو گئی آ جی۔ ہن اگلے کھڈاری دی واری آئے گی۔ دو گئے، اٹھ رہ گئے۔ او پچھلے دوواں دے واری۔ ہر کھڈاری دی اک اک واری ہوندی آ۔ اگر ایہہ قائم گر گیا، آہ دیکھو قائم گر گیا لیکن اگے کیچ ہو گیا، ایہہ واری جیہڑی آ ختم ہو گئی اے جی۔ اگر قائم گریا وا، ڈکیاں گریاں نیں، کیچ نہیں ہویا، فیر اگر دوبارہ قائم بن گیا تے فیر جیہڑے باقی کھڈاری، پتہ واری ختم ہو چکی، اوہناں دوبارہ اوہناں دی واری جیہڑی جاگ جاندی اے جی۔ ایہہ وی آؤٹ ہو گیا جی۔ کنے ہو گئے؟ چھ جنے ہو گئے۔ او ساڈے ول پتہ نہیں کون کون آ۔ آہ دیکھو جی، ایہہ کھڈاری وی واری جیہڑی آ اوہدی ختم ہو گئی۔ آ جا، آ جا۔ ادھر آ جا۔ زیادہ کھڈاریاں دے وچ کوئی پتہ نہیں چلدا کس کھلاڑی نے واری لے لئی، کس کھلاڑی نے واری نہیں لئی۔ کدی زیادہ واری لے جاندے نیں، اک کھلاڑی دو دفعہ وی کھیڈ جاندا وا۔ ایہہ وی آؤٹ ہو گیا جی، واری ختم ہو گئی اے۔ چلو فیر وی ایتھے۔ آ ڈٹ گیا یار۔ ایہہ وی واری ختم ہو گئی اے جی۔ ایہہ وی کھڈاری دی واری ختم ہو گئی جی۔ ہن دوسری ٹیم دی واری آ گئی اے جی۔ جیہڑے نیچے سیگے، ہن اوہناں دی واری آ گئی آ۔ اس گیم نوں جی کیم کیم کہندے آ اس علاقے چ، کئیاں علاقیاں دے وچ ایہنوں پٹھو گرم وی کہندے آ جی۔ مختلف علاقیاں چ، ہر علاقے چ اپنی اپنی اس گیم دا نام لوکاں نے، جیہڑے بچے نیں اوہناں نے رکھیا نیں۔ ایہہ پرانے زمانے دیاں گیماں نیں جی، جیہڑیاں چلدیاں آ رہیاں نیں، لیکن ہن بہت ایہہ ناپید ہی ہو چکیاں، ختم ہو چکیاں۔ ہن بچے ایہناں کھیڈاں نوں پسند نہیں کردے، صاف ستھرا رہنا پسند کردے نیں یا موبائلاں تے گیماں کھیڈنیاں اوہناں نوں پسند کردے نیں۔ سوشل میڈیا دا دور آ گیا جی، ایہہ کھیڈاں جیہڑیاں نیں ایہہ بالکل ختم ہو گئیاں جی۔ ایہہ وی کھڈاری دی واری ختم ہو گئی جی۔ ایہہ دھیان نال بئی، پنوں دی واری جے ہن۔ اس گیم دے وچ جناب بچیاں دا، کھڈاریاں دا کوئی خرچہ نہیں آؤندا۔ ایہہ زیرو کاسٹ گیم آ جی، کسے چیز دی ضرورت نہیں پیندی۔ ایہہ جیہڑی بال اے، جیہدے نال ٹینس کرکٹ کھیڈدے نیں، اوہ بال اے جی۔ ایہہ پلاسٹک دی وی ہو سکدی، اوہدے نال وی بچے جیہڑے نیں کھیڈدے نیں گلیاں محلیاں دے وچ۔ ہن ایہہ گیم بالکل ختم ہو چکی اے۔ ساڈے والے لائی جان ڈئے آ۔ ساڈے والے تاں سارے